مسلم دنیا دی پہلی خاتون وزیر اعظم بے نظیر بھٹو دی اج 15ویں برسی منائی جاوے گی۔ محترمہ بے نظیر 27 دسمبر 2007 نوں خودکش دھماکے دے نتیجے وچ شہید ہو گئی۔ بھٹو خاندان دا پاکستان دی جمہوریت واسطے دتیاں گئیاں قربانیاں کسے توں لکیاں چھپیاں نہیں۔ 1973 دے آئین دا خالق ذوالفقار علی بھٹو آمریت دے جبر دے نتیجے عدالتی قتل دے ذریعے شہید کر دتے گئے۔ بے نظیر نے والد دا جمہوریت دی تحریک دا سفر جاری رکھیا اور شہادت نوش کیتی۔ بلاول بھٹو زرداری اج والدہ دی برسی تے جیالیاں نوں خطاب کرن گئے تے اس گل دا اعادہ کرن گئے کہ جمہوریت دی خاطر قربانی دین آلیاں دا وارث جمہوریت نوں مضبوط کرن واسطے بھرپور کردار ادا کردا رہوے گا۔ پنجاب حکومت دی تبدیلی یا تحلیل، رسہ کشی جاری۔ پی ٹی I تے مسلم لیگ ق 11 جنوری تک اعتماد دا ووٹ لین تے پراعتماد لگ رہے نیں، جدکہ دوجی طرف پی ڈی ایم وی اعتماد دی تحریک فیل کرن تے پنجاب حکومت دی تبدیلی واسطے سر دھڑ دی بازی لان تے تل گئی ہے۔ اس رسہ کشی وچ فائدہ جس وی پارٹی دا ہووے، سیاسی عدم استحکام دی وجہ نال نقصان عوام دا ہو رہیا ہے۔ ایہہ معاشی ودھے بحران وچ دونوں پارٹیاں نوں چاہیدا ہے کہ مذاکرات دے نال مسئلے دا جلد از جلد حل تلاش کیتا جائے۔ دونوں پارٹیاں نوں اپنے اپنے سیاسی مفاد اک سائیڈ تے رکھ کے ملکی مفاد نوں اگے رکھنا چاہیدا ہے۔ الیکشن کمیشن آف پاکستان نے اسلام آباد ہائی کورٹ دے فیصلے دی روشنی وچ 31 دسمبر نوں ہون آلا بلدیاتی الیکشن ملتوی کر دتا۔ الیکشن کمیشن دے پنج رکنی بینچ نے اسلام آباد ہائی کورٹ دے فیصلے دی روشنی وچ کیس دی سماعت کیتی۔ ایڈووکیٹ جنرل جہانگیر جدون، سابق اٹارنی جنرل اشتر اوصاف، پی ٹی I دی طرفوں بابر اعوان، علی نواز اعوان نے جماعت اسلامی دی طرفوں میاں اسلم پیش ہوئے۔ چیف الیکشن کمیشن نے مردم شماری دے بارے پچھیا تے ایڈووکیٹ نے دسیا، ادارہ شماریات دے مطابق اسلام آباد دی آبادی ودھ چکی ہے تے مردم شماری واسطے ٹائم درکار ہے۔ اشتر اوصاف نے آکھیا ہے کہ اسلام آباد ہائی کورٹ دے حتمی فیصلے دا اختیار الیکشن کمیشن نوں دتا ہے۔ ماضی وچ وی الیکشن دا شیڈیول جاری کرن توں بعد الیکشن ملتوی کر چکیا ہے۔ الیکشن کمیشن نے حکومت نوں آکھیا کہ پہلے یو سیز بڑھان دا خیال کیوں نہیں آیا۔ تمام وکلا دا موقف سنن توں بعد الیکشن کمیشن نے بلدیاتی انتخابات دا شیڈیول ملتوی کر دتا۔ روس نے پاکستان نوں قدرتی گیس دین دی حامی بھر لتی۔ روس دی خبر ایجنسی دے نال گفتگو کردیاں ہویاں روس دے نائب وزیر اعظم الیگزینڈر نوواک دا کہنا سی کہ روس پاکستان تے افغانستان نوں وسط ایشیا یا ایران دے راستے گیس فراہم کرن تے راضی ہے۔ پاکستان واسطے ایہہ منصوبہ توانائی دی ضروریات پوری کرن واسطے بہت اہم ہے۔ حکومت نوں چاہیدا ہے کہ وسیع ملکی مفاد وچ روس نال سستے تیل دے نال نال گیس پائپ لائن دا منصوبہ وی چھیتی چھیتی شروع کرے۔ عمران خان دی دو آڈیو لیکس توں بعد 25 منٹ دی نویں آڈیو لیک ہون دے چرچے۔ صدر پاکستان آڈیو لیکس رکوان واسطے چیف جسٹس آف پاکستان نوں اپیل کر دتی۔ سیاست وچ کردار کشی اور آڈیو تے ویڈیو لیکس پاکستان دے وچ جمہوریت نوں مزید کمزور کرن دا سبب بن سکدی ہے۔ عوام پاکستانی سیاستداناں دے کردار اور کرپشن توں پہلے بہت بددل ہو چکے نیں۔ اس طرح دے سکینڈل دا فائدہ غیر جمہوری قوتاں کسے وقت وی اٹھا سکدیاں نیں۔ ہن خبر شامل کردے ہاں منڈی بہاؤالدین توں۔ منڈی بہاؤالدین نوں لینڈ آف اوورسیز تے لینڈ آف ججز کہیا جاندا ہے۔ ایہہ منڈی بہاؤالدین دے اور اوورسیز نے اپنے ضلع دی تقدیر بدلن اور منڈی بہاؤالدین نوں ماڈل ضلع بنان دا مکمل تہیہ کر لیا ہے۔ 350 پنڈاں وچوں 270 توں زیادہ پنڈاں وچ اوورسیز دی مدد نال ویلفیئر تنظیماں بن چکیاں نیں، جیہڑیاں اپنی مدد آپ دے تحت اپنے اپنے پنڈ نوں ماڈل ولیج بنا رہیاں نیں۔ اوورسیز دی مدد نال منڈی بہاؤالدین وچ بنن آلا پہلا انٹرنیشنل ہسپتال اوورسیز پاکستانی اپنی تکمیل دے آخری مراحل وچ پہنچ گیا ہے۔ ہسپتال دا باقاعدہ آغاز مارچ 2023 وچ کیتا جائے گا۔